زارا دبابا قبلات کعبہ جویں آپ سونے سونے صحابہ زارا دبابا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، علماء اہل سنت ماشاءاللہ جنہاں نے انتظار رہا سارے مسلک دے عظیم ترجمان علماء اہل سنت، فخر اہل سنت حضرت علامہ مولانا مفتی غلام مصطفیٰ قادری صاحب ماشاءاللہ تشریف گنیں چند لمحہ بعد آپ دا بیان شروع ہو سی تمام احباب محبت رنگ سماعت کرے سو انشاءاللہ ایمان تازے ہو سے انشاءاللہ میں ذکر صحابہ اور اس تو بعد انشاءاللہ ہی کلام ذکر اہل بیت دا پیش کر کے اجازت گھن سا جڑے راضی بیٹھے وقت جو سبحان اللہ زارا دبا با زارا دبا با قبلات کعبہ جویں آپ سونے سونے صحابہ زارا دبا زارا دبا سونے نبی دے سونے مشرے دنیا تو سونے سنیا دے پیر سونے نبی دے سونے مشرے دنیا تو سونے سنیا دے پیر تیدی قدر ہے تیدی قدر ہے تیدی قدر سید محابہ تیدی قدر ہے تیدی قدر سید محابہ جویں آپ سونے سونے صحابہ زارا دبا با زارا دبا با سیدی عقیدے تارے صحابہ انشان والے سارے صحابہ الحمدللہ سارا عقیدہ ہے اسا حضرت ابو بکر دی اللہ تو گھن کے حضرت علی دی جیتے سارا دو ٹھرانا لے یاد آئیو عقیدہ دوں آیات بلند کر کے آکے سبحان اللہ سیدی عقیدے تارے صحابہ انشان والے سارے صحابہ سیدی عقیدے تارے صحابہ انشان والے سارے صحابہ اطہر اورنگیا اطہر اورنگیا اطہر اورنگیا ہے بے حسابہ اطہر اورنگیا اطہر اورنگیا ہے بے حسابہ جویں آپ سونے سونے صحابہ زارا دبا انشاءاللہ اپنی حاضری دے آخری کلام اور ذکر حسین تے انشاءاللہ اپنی حاضری دے اختتام کرے سا ایک بھائی دی فرمائش ماشاءاللہ خواوڑ کلام تو بھائی عظیم صاحب تشریف گن کے آئے بیٹھے نینا دی گوشت گزار کرے نہ پیا انشاءاللہ کلام سنا ما ایمان تازہ اسی جڑے مولا حسین نال محبت کریں دے باقو سبحان اللہ ہاں ہاں دارین دے ہر ہر کونے تے شبیر کھڑا ہے توجہ ہے ماشاءاللہ مولا حسین دا نائے جانے کلیج چھنڈ پئی آکے سبحان اللہ ہاں ہاں دارین دے ہر ہر کونے تے شبیر کھڑا ہے دارین دے ہر ہر کونے تے شبیر کھڑا ہے ہر مسجد وچ ہر منبر تے میرا پیر کھڑا ہے ہر مسجد وچ ہر منبر تے میرا پیر کھڑا ہے دارین دے ہر ہر کونے تے شبیر کھڑا ہے دارین
حسین دے مٹ گئے ان نام یزیدیاں دے اج گھر گھر پیر حسین وے مٹ گئے ان نام یزیدیاں دے اج گھر گھر پیر حسین وے ہر دل دے وچ ہر اکھ دے اتے ہر دل دے وچ ہر اکھ دے اتے تحریر کھڑا ہے دارین دے ہر ہر کونے تے شبیر کھڑا ہے دارین دے شبیر دا سجدہ بندگی دی ہر وصف ادا کی گئی ہے عباس دے بازو کلام تھے پر امر وفا تھی گئی ہے ایسین کمے بازار دے وچ محفوظ ردا تھی گئی ہے سجاد دے ہاتھ وچ ہاتھ کڑیاں کائنات رہا تھی توجہ ہے جانا ہاں ٹھرایا کہ سبحان اللہ بیا بند بھی سنا ماں سارا دا دل آدھا پہ جانا دل آدھا پہ ڈوئے ہاتھ بلند کر کے آکے سبحان اللہ عرض کرنا چاہنا تے ہو دا موبیلہ کربل وچ فتح عام کی آس بھی بہوں ہے میری چھوٹی سین سکینہ دی بس ایک ارداس بھی بہوں ہے آنو دے وانگ سیلاب ویندہ اصغر دی پیاس بھی بہوں ہے ظلم کمر یہ جنگ لگ دی اندہ ایک عباس بھی بہوں ماشاءاللہ کمال محبت ہے آپ دی لیکن میں انشاءاللہ اپنی حضرت آخری بند پیش کر کے اجازت گن سا جڑے راضی بیٹھے ہوئے کھو سبحان اللہ جدہ گل شبیر تے خنجر چلائے آزان حسین حسین کی تے چو طرف نداواں درد بریاں اسمان حسین حسین کی تے توجہ ہی یا کو سمجھ آنی بیٹھا ٹھر کیا کہ سبحان اللہ عرض کرنا چاہنا جدہ گئے شبیر تے خنجر چلائے آزان حسین حسین کی تے چو طرف نداواں درد بریاں اسمان حسین حسین کی تے میدان دو خون حسین دا گئے میدان حسین حسین کی تے نیزے دیا میں نوکوتے قرآن حسین حسین بھائی حکم دینے والا پڑھا منجھے سارا دا دل آدھا بھی جاندہ دل آدھا بھی ٹھار ٹھار کیا کہ سبحان اللہ اچھا انشاءاللہ ایدے تو بھی ڈاٹا بند پیا سنے نا لیکن آخری بندوں سی جیڑے راضی بیٹھے میں سارے ابابا کو سبحان اللہ عرض کرنا چاہنا او یزید دے چلے ونش میرے کو آقا میدان حسین چھڑے نہیں دیتے پتر بیرا پر نانے دا فرمان حسین چھوڑے نہیں ساری فوج نے لکھا ترلے کیتے ایمان حسین چھوڑے نہیں سر تن تو باوے انج تھی گئے قرآن حسین چھوڑے نا ٹائم کافی تھی چکا انشاءاللہ ضرور سنا ماں لیکن علماء سٹے تھے موجود ہی مناسب نہیں ایسا اپنی حاضری جاری رکھو انشاءاللہ زندگی باقی ملاقات باقی دعا ہے اللہ رب العزت تھوڑی تے ساری حاضری اپنی پاک بلند بارگاہ وچ قبول تے منظور فرمائے